ودھ عمر دا کھوٹا نہ کر، اتھان دا ٹوٹا ٹوٹا نہ کر۔ سوہنے نے بخشا لینا، ایڈا دل وی چھوٹا نہ کر۔ سوہنے نے بخشا لینا اے، ایڈا دل وی چھوٹا نہ کر۔ اور پیار دے باغ نوں، اک وار پیار نال بولو نا سبحان اللہ، کہ جھوٹے پیار دا ہوکا نہ دے، اپنے آپ نوں دھوکا نہ دے۔ او عشق نبی وچ رو وی لیا کر بھائی، پیار دے باغ نوں سوکا نہ دے۔ بندہ پچھلی راتی اٹھے، وضو کرے، اوہدی بارگاہ چ بہہ جاوے، مدنی ماہی دا وسیلہ دے کے اللہ پاک کول منگے۔ میں دعوے نال آکھ سکنا کہ جناب اوہدی او دعا ختم ہون توں پہلے دی دعا قبول ہو جاوے۔ میں بالکل دعوے نال آکھ سکنا۔ قاری صاحب کول نعت ہی سنیے۔ میرے کول وی ذرا گھٹ بولیندا پیا، میں یوٹیوبر ہاں، ایڈا وڈا نقیب نہیں ہاں۔ تسی نیٹ تے مینوں ویکھدے پئے سو۔ بہرحال اک دو شعر مینوں قاری صاحب دے حوالے دے نال، جیویں مینوں انہاں نے حکم کیتا ہے، او میں پیش کردا کہ جس دن سوہنا آ جاندا ہے، آون دا مل پا جاندا ہے، تے جسم دے اُتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا ہے۔ جسم دے اُتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا ہے۔ اور کیمیاگر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا ہے۔ اک فقیر میرے آقا دا ہندوستان تے چھا جاندا ہے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا ہے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا ہے۔ او کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا ہے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا ہے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے۔ سیدنا بلال نوں خانہ کعبہ دی چھت تے چڑھایا گیا نا، تے آپ نے اوتھے کھڑے ہو کے بانگ دتی، کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا ہے۔ بھاویں 90,000 دی 1 کلو گوشت ورگی کدے نہیں دال ہوندی، تے کاں کاں لکھ پیا دل لاوے، انس ورگی انج نہیں چال ہوندی۔ عشق پچھدا ذاتاں، تے کی اج بلال بلال ہوندی؟ جے عشق پچھدا ذاتاں، نہ اج بلال بلال ہوندی۔ اوئے دنیا کوئی نہ کوئی تے لبھ لیندی، جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ دنیا کوئی نہ کوئی تے لبھ لیندی، جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ اک میں تہاڈی سماعت دے نظر اک جملہ کر رہیا، توجہ کریا۔ ایتھے نا چولستان دے علاقے نے، اپنے علاقے تے ماشاءاللہ زرخیز نے، پانی وی لبھ جاندا ہے ہر شے۔ اس علاقے چ رقبے بڑے کھلے نے، پانی تے ہے کوئی نہ، ٹوبے ہن۔ اوتھے فیر ڈھور چھڈدے نے، ڈنگر چھڈدے نے، او سارا دن چگ چر کے شام نوں گھر آ جاندے نے۔ ایویں اک بکریاں دا ایڑ آ رہیا، اوہنوں پے گیا شیر۔ بکری دے مگر لگ گیا، بکری بھجدی بھجدی او ٹوبے چ اوہنے چھال ماری، جیہڑے ٹوبے چ پانی ہوندے نے تے خشک ہو جاون، اوتھے بن جاندی اٹ۔ او بکری جا کے اس ٹوبے دے وچ پھس گئی۔ شیر مگروں سپیڈ نال آ رہیا، اوہنے فیر سپیڈ نال چھال ماری تے او بکری دے اتوں لنگھ کے اگلے پاسے او وی پھس گیا۔ او فیر شیر اوہدے تے ہٹ ہٹ کے ویکھے، بکری اگوں ہسے۔ او شیر آکھے بھئی ہسدی کیوں ہے؟ اس آکھیا ہسدی اس گلوں پئی آں کہ جدوں میرے مالک نے گننیاں تے میں وچ کوئی نہیں ہوونا، اس لبھدیاں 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 مینوں کڈھن آ جانا۔ ہسدی اس گلوں پئی آں بھئی تیرا کی بنوں ہے، تیرا تے اگوں پچھوں ہی کوئی نہیں۔ او بھائی جیندا اگوں پچھوں کوئی نہیں، او بھاویں شیر وی ہووے۔ تسی اللہ دا شکر ادا کرو کہ اسی سائیاں والے ہاں، ساڈے سائیں ہن سر تے۔ جیہڑے سائیاں والے بیٹھے ہو، تسی پیار نال بولو سبحان اللہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بہرحال گل جتنی مرضی لمی کر لئیے، آخر مکنی ایتھے کہ رنگ گئے جو عشق دے رنگ اندر، جامی، رومی، اویس، جنید ہو گئے۔ اوہدی شان دا سرا نہ کوئی لبھا، پیدا ہو کے کئی ناپید ہو گئے۔ جنہاں حسن سرکار دی جھلک ویکھی، ساری عمراں واسطے قید ہو گئے۔ ناصر شاہ نی آقا دی شان مکی، کئیاں دے لکھدیاں لکھدیاں وال سفید ہو گئے۔ ایہہ شان تاں مکنی کوئی نہیں۔ بالکل آخری، نہایت ہی آخری شعر، اور تسی ثنا سنسو۔ عقیدے دا شعر پیش کرنا چاہ رہیا ہاں، میرے نال رل کے اگر پڑھ لیسو تو زیادہ بہتر ہے، بھئی مطلب سمجھ آ جاسی کہ جیہڑا عشق نبی وچ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول گیا۔ اوئے آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول گیا۔ تیرے منہ تے اوہو لگنا ہے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ تیرے منہ تے اوہو لگنا ہے جیہڑا رنگ توں ایتھے گھول گیا۔ فیر سوچ لے کتھے ڈگے گا جے پل صراط تے ڈول گیا۔ اک واری ماریا سد رو کے، آ سوہنا میرے کول گیا۔ لوکاں نے چمے ہتھ میرے، میں جتھے نعتاں بول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں میں سوہنے دے کول گیا۔ ماں باپ تے بیلی وی بھل گئے۔ جدوں میں سوہنے دے کول گیا، اک نعرہ سناؤ اور ثنا سنو، نعرہ تکبیر۔